دنیا دے اندر اسلامی ملکان دے اندر سب تو بڑی آبادی جناب والا انڈونیشیا دی آبادی ہے، جن دی آبادی تقریباً 40 کروڑ تو بھی زیادہ ہے۔ تے پوری دنیا دے اندر اذان فجر دا ٹائم جناب والا انڈونیشیا تو شروع ہوندا ہے۔ اللہ اللہ چل دیاں ایک گھنٹے دے بعد یہ اذان دا سلسلہ جگارتا پہنچدا ہے۔ مطلب کی جتھے رب دا نام اتھے او دے یار دا ذکر جگارتا تو بعد سماٹرہ دیواریاں دیئے، سماٹرہ تو بعد ازانہ دا سلسلہ چلدا ایک گھنٹے دے اندر ملیشیا پہنچ جاندا ہے۔ میرے ویر اس تو بعد برما دی باریاں دیئے، ازانہ دا سلسلہ علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما اللهم رب زدنا علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ورفعنا لك ذكرك میرے آقا دے حسن و جمال اگے ہاتھ جوڑ کے قدسی کھڑے ہوئے نے مینوں لگ دے جھنڈ تاریاں دے ذرے پاک نالین تو جھڑے ہوئے نے پہلی دوجیاں تیجی دا چن ویکھو نکتہ سمجھو جڑے پڑھے لکھے ہوئے نے ابرو آقا دے ویخ کے انج لگ دے دو چن جویں کٹھے ہی چڑھے ہوئے نے
مختصر حمد و صلاۃ جن دی تعریف جن دی سیرت دے بارے پوچھنا ہوئے سب تو پہلے بندہ اس انسان دی سیرت ان دی شان ان دا حسن جمال ان دا کردار او دے یاراں کو پوچھ دے جوڑے ان دے سب تو قریبی دوست نے او کی بیان کر دے ایک کلچر ہے ایک بات ہے زمانے میرا دل کردا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حسن و جمال دا تذکرہ سب تو پہلے ابو بکر کو پوچھی جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کو پوچھا گیا کہ نبی پاک دا حسن و جمال کیسا سا؟ حضرت ابو بکر صدیق فرماندے نے حسن المصطفیٰ یدعو بالخیر مقدی میں تے مکانا میری اکھ نے اج تک محمد رنگا انسان ڈٹھا ہی کوئی نہیں سیرت بھی اندی لاجواب ہے تے اندی صورت بھی لاجواب جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ جی تسی دسو ہاں پلا نبی پاک دا حسن و جمال کیسا ہے حضرت عمر فرما دے نے جدو میں نبی پاک دے مکھڑے نو پہلی دفعہ دیکھیا جدو میں اسلام قبول کیتا تے میرے دل نے اس وقت اس گل دا فیصلہ کر لیا کہ عمر بس کر ہن گھٹنے ٹیک دے اے چہرہ کدی کسے جھوٹے دا ہو ہی نہیں سکتا انج دا چہرہ جویں دا سونے محمد اتنا محبوب چہرہ تے میں نو پھر کوئی اور شے میرے دل نو بھائی نہیں نبی پاک دے حسن و جمال نو وکھن تو بعد بلکہ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ کو پوچھئے نبی پاک دا حسن و جمال حضرت عثمان نبی پاک دے حسن دا تذکرہ کر دے اندے رو پہندے سے اتنا پیارا حسین نبی اللہ نے سانو دیتا ہے تے دل کر دے نا کہ پیارے سیدنا علی المرتضی شیر خدا جی تسی دسو خان نبی پاک دا حسن کیویں دا سی حضرت علی نے تے پنجی ماشاءاللہ انہا کمالہ ہی کر چھڑی ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا حسن و جمال دا تذکرہ کر دو حضرت علی پاک فرماندے نے زغم الرأسی نبی پاک دا سر مبارک سونا تے بڑا سر سی گول سر بڑا خوبصورت بڑے سر والے حضرت علی جی نبی پاک دیا اکھاں کیویں دیاں سن حضرت علی بیان کر رہے نے عظیم العینین نبی پاک دیا موٹیاں موٹیاں اکھاں مبارک سن انج لگدا ہی جویں اکھاں چہرے دے اوتے رکھیاں ہویاں نے جناب علی المرتضی رضی اللہ تعالی حدب الاشفار نبی پاک دیاں اکھاں دا تذکرہ کر دے فرما دے نے نبی پاک دیاں اکھاں سرخی مائل اکھاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں پیارے علی جی نبی پاک دی داڑھی مبارک کے میں دی ایتھے نہیں سبحان اللہ کسے بھی کہنے گل بڑی اوکھی ہے حسن و جمال تا نبی دا تد سنیے کہ اللہ سنو عمل دی بھی توفیق دے بے انشاءاللہ کر لیں گے گل لینے تے توجہ کر حضرت علی پاک رضی اللہ تعالی کس اللحیہ حضرت علی فرما دے نے نبی پاک دی پاری داڑی انج سینہ کجیا ہویا سے داڑی نے سونے محمد دا صلی اللہ علیہ وسلم پیارے علی جی نبی پاک دی رنگت کی میں دی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حضرت علی فرما دے نے ازہر اللون نبی پاک دا انج رنگ سی گلابی گلابی سونا جا رنگ سی نبی پاک علی پاک جی یہ تو دسو نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں ہتھیلیاں تے پاؤں کی میں سی نبی پاک دیاں آپ دینا جڑی پنڈلی مبارک جنہوں سے پنجابی چی گٹا کہنے ہیں تھلے اڈی تھوڑا یا گوشت تھوڑا تھوڑا گوشت بریک پیاریاں پنڈلیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اپنے ایڑیاں حضرت علی جی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہاتھ دیاں تھیلیاں کی میں سی فرمایا ششن الکفین والقدمین
نبی پاک دیاں موٹیاں تے کھلیاں ہتھیلیاں تے بڑا زیادہ گوشت سی سبحان اللہ اے گوشت دیاں پریاں ہویاں ہتھیلیاں سی نبی پاک دی حلیہ بیان کر رہی ہیں تے میں صدقے جاواں نبی پاک جدو دنیا تے آئے نا آپ تشریف لے کے آئے ایک بات دا میں نقطہ دینا اشارہ دے کے اگے جانا چاہنا تے عرب دے رواج دے مطابق دائیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جدو بچے لین آئیاں اما حلیمہ سادیاں بھی آئیاں حلیمہ سادیہ کہن دیا نے جس وقت میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو آ کے چکیا نا نبی پاک دا مکھڑا تکیا تے آمنہ نو ایک گل کرن تے حلیمہ مجبور ہوگی پتہ کی کہن دی یہ اما حلیمہ ویکھ کے تیرا چن گیا آپ من ویکھ کے تیرا چن گیا آپ من تیرے ورگا کسے دا نہیں چن نامنا ویکھ کے تیرا چن تے علیمان تعریفاں کر دی کی کہن دی نی آمنا تیرے ورگی کسے دی تے قسمت ہی نہیں تیرے ورگی کسے دی تے عظمت ہی نہیں کیوں تو محمد دی ماں صلی اللہ تو محمد دی ماں آنکھ دا کل جہاں تینو ملے آئے رب دا سجن آمینہ ویکھ کے تیرا چن میری اکھیاں نے سارا اے جگ چھانیا بعد چھانن دے راز میں جانیا کی ہووے صدیاں عمر جانی تھک اے نظر ہووے صدیاں عمر جانی تھک اے نظر ایسا ملنا نہیں سونا بدن آمینہ ویکھ کے تیرا چن گیا آپ من ویکھ کے تیرا چن گیا آپ من تیرے ورگا کسے دا نہیں چن نامنا ویکھ کے تیرا چن اے اممہ حلیمہ نبی پاک دی حسن دے جمال دے تذکرے فرما رہی ہے سبحان اللہ اپن قرآن کو پوچھے قرآن نبی پاک دا حسن و جمال کیسے ہے توجہ رہے بڑا وسیع و عریض موضوع ہے میں نے سمجھ نہیں لگ دی میں تو انواج کیڑیاں نبی پاک دے اللہ کو لوگ دعا کرو ٹائم رک جائے تاج نبی دے حسن و جمال دے تذکرے کر دے رہی ہے سبحان اللہ اللہ دا قرآن دس نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پیاری سیرت کنے دی نبی پاک دی سیرت یہ بھی حسن اندر ہے نا کردار بھی حسن ہے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم قرآن کے اندر نبی دی سیرت بھی لا ریب نبی دی سیرت بھی لا ریب تے بے عیب اے قرآن سونے پیغمبر دا اخلاق اے بھی نبی دا حسن ذراوت دس اللہ دا قرآن کے اندر فرمایا نون والقلم وما یسترون ما انت بنعمت ربک بمجنون
وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ قرآن نبی دا چہرہ کیویں دا ہے؟ اللہ دا قرآن کہندا ہے قد نرا تقلب وجہک فی السماء۔ سونے تو چہرہ پھیرتے صحیح میں قبلہ نہ بدلیا تے مینوں رب کنے کہہ رہے ہیں؟ تے نبی دا حسن ہے۔ اے قرآن میرے پیغمبر دا جمال کیسا ہے، کمال کیسا ہے؟ فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى۔ بولتے جاؤ نا، بولو گے تو بات بنے گی بھائی۔ اے قرآن نبی دا حسن و جمال، نبی دا سینہ کڈا پیارا ہے۔ علم نشرح لک صدرک۔ کوئی دنیا کے ڈائجسٹ اور ناول نہیں سنا رہا، رب کا قرآن سنا رہا ہوں۔ علم نشرح لک صدرک، علم نشرح لک۔ نہیں میں نو سمجھ نہیں آئی اے سینہ کیڑا ہے؟ کچی کوٹھی والے انو میں سمجھ نہیں آ رہی، کوٹ رادہ کشن ہے او سینہ جندے تے تی پارے نازل کیتے نے۔ نا اللہ جی بھی سمجھ نہیں آ رہی۔ علم نشرح لک صدرک، اے او سینہ جندے تے سیدہ فاطمہ کھیل دیا رہی آنے۔ علم نشرح لک صدرک، اے او سینہ جندے تے حسن تے حسین کھیڑ دے رہے۔ علم نشرح لک صدرک، ایکڑا سینہ ہے، ایکڑا سینہ ہے۔ اللہ دا قرآن انج کواں سینے تے بھی حسین کھیڑ رہا ہے۔ اللہ کہندے نے اگاں بھی نظر مار وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ، جے حسین سینے تے کھیڑ دائے تے سجدے وچ نانے دی کنڈ تے بھی کھیڑ دائے۔ وَوَضَعْنَا کنڈ بھی با کمال تے حسن و جمال۔ اوہ مسکرا کے بوئے نبی دا حسن و جمال، خوش ہو کے بوئے یار توجہ کرو۔ قرآن ایتھے بس نہیں میں نو درائے یہ تا دسنا نبی پاک صلی اللہ علیہ وسلم تے جڑے غار جانو غار دا کی رتبائے۔ اللہ فرما دینے اقرأ بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم۔ اللہ فرماندے نے غار بھی اولا ریب، اللہ جی نانا فرمایا۔ اللہ دا قرآن کی کہہ رہے ہیں، فرمایا ثانی اثنین اذ ہما فی الغار۔ وہ بھی غار پیاری ہے، وہ بھی غار پیاری ہے جتھے نبی تے صدیق گئے نے۔ نبی دا حسن و جمال، نبی دا اللہ فرماندے نے سونے دیان نال اندی تے شان بلندی بلندے جڑا اندی نال ٹچ ہو جائے اندی بھی عظمت لا ریب۔ انج کہہ لو میرا پیغمبر بھی لا ریب۔ ایک ہے قرآن تیا پاریاں والا، نکتہ نوٹ کرنا بھی توجہ۔ ایک ہے قرآن تیا پاریاں والا، اے بھی لا ریب تے میرا محمد بے عیب۔ اے قرآن بھی اللہ تے میرا محمد بھی، اے قرآن بھی نرالا تے کملی والا بھی، اے قرآن بھی بالا تے کملی والا بھی، اے قرآن بھی اچھا تے کملی والا بھی۔ بولو اے قرآن بھی سچا تے کملی والا بھی، اے قرآن دے اندر بھی پیار تے ان دے اندر بھی، اس قرآن دے اندر چاہت تے ان دے اندر بھی، ان دے اندر لگن تے ان دے اندر بھی، ان دے اندر بھی الفت تے ان دے اندر بھی۔
الفت اے بھی سچا تے او بھی سچا اے بھی اچا تے او بھی اچا فرق اے وے حسن و جمال اے قرآن دیا 17 کالیاں میرے محمد دیا زلفہ کالیاں ان دیا زلفہ کالیاں اے قرآن دیا 17 کالیاں ان دیا زلفہ کالیاں اے قرآن جڑا اینو پڑھ دے او قاری بند ہے او حافظ بند ہے او علامہ بند ہے او محدث بند ہے او مجدد بند ہے تے جڑا مصطفیٰ نو پڑھ دے او ابو بکر بند ہے جڑا انہوں پڑھ دے اس عمر تے عثمان تے علی نو پڑھ دے ہاں میں انج کواتے بے جانی اے قرآن مرکز محمدی دی الماری چ سجدہ سونا لگ دے میرا محمد غار چ صدیق دی گود چ پھب دائے نبی غار چ صدیق دی گود لوگ کی رولا بابی نبی دی شان نہیں مان دے بابی پڑھن والا اور کون ہے رولے نہ پایا کرو ایویں گلنچ نہ لگیا کرو اللہ کی قسم ہے کبھی وقت ساتھ دے وقت بے وفائی کر جاتا ہے میں تیروں پورا قرآن پڑھ کے سناواں تے دساں نبی دی شان کی ایک گل تے میں بڑا وقت چاہیے یہ سب لوگوں نے غلط باتیں پھیلائی ہیں یہ جھوٹ ہے یہ فراڈ ہے یہ دھوکہ ہے کہ اہل حدیث معاذ اللہ نبی نو وڈے بھرا جڑا سمجھدے نے کیڑا بدبخت گل تک کرے اسی نبی نو وڈے بھرا جڑا نہیں سمجھدے مار ہوندے سینے دے اندر رکھ کے بریسٹ جڑا نبی نو اے جی گل کردا ہے اسی نبی نو ایویں منیا جویں سانو رب نے منن دا دسیا جویں رب دے قرآن نے منن دا دسیا محبت کا معیار ہے لوگوں کا معیار اور ہوگا ہمارا معیار اور ہے اے قرآن ہے تے نبی دی شان اللہ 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 میرے ویر ذرا دل لگا کے بات سن دے جانا میرے پیغمبر دا حسن و جمال جناب حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ فرمان دے کسی نے پوچھے عمر جی دسو نبی پاک سونے کڈے سے نبی پاک میں کہنا پوچھن والا بھی کرمال ہے تے جن کو پوچھیا جا رہے وہ بھی کرمال ہے کہ نبی کڈا سونا ہے حضرت عمر کہندے نہیں وما کان احد احب الی من رسول اللہ مینو اللہ دے نبی تو ود کے کوئی پیارا تے محبوب نہیں وہ کہنے لگیا گل سنے جی پیارے عمر جی اے نہیں پوچھیا اے تو ساڈا بھی اے دسو کہ نبی سونا کڈا ہے تسی کہہ رہے جی بات سمجھے کہ نبی تو پیارا میں نے کوئی محبوب ہے ہی نہیں حضرت عمر کہندے نے ولا اجل فی عینیا دساں تے تاں نبی دا حسن جے عمر جے ایڈی جرت پیدا ہوئے کہ نبی دے چہرے والا لکھ پھر کے ویکھ لوے نبی دا حسن ہی ایڈا لاٹا مار دے اج تک میں نبی دے چہرے والا لکھ پھر کے ویکھ ہی نہیں سکیا تے میں دس کی سکاں گا جڑا صحابی نبی دا چہرہ کہندے نے میں اکھ پھرتے ویکھیا ہی وہ کہندے نے کوئی تا دس وہ کہندے نے دسا کی میرے چ نہیں جرت ہی نہیں کہ نبی دے چہرے دے ٹک ٹکی لا کے دیدار رج کے کر اتنی یا نور دیاں شعاواں کرنا نبی پاک دے چہرے چ پھٹ دیاں نے اتنا خوبصورت ہے میرے ویر ذرا سن دے جایا جے ابھی تو میں تمہید میں ہوں موضوع ابھی شروع کرنے لگا توجہ رہے میرے ویر بڑی پیاری گلی مسلمانہ اے میرے پیغمبر دا پیارا حسن و جمال اللہ اللہ ہن سب تو پہلے اسی نبی پاک دے قد مبارک تو موضوع شروع کرنے آج سبحان اللہ دے پیغمبر دا حسن جمال تے نبی دا قد کڈا پیارا ہے کہندے کل پوچھئے جناب سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ اے پیارے انس جی نبی پاک دا قد مبارک کڈائیں حضرت انس فرمان دینے نبی پاک دا قد مبارک نائی بہتا لمبا سی نائی زے بہتا چھوٹا سی درمیانہ جیا قد نبی پاک دا بڑا پیارا بڑا سونا اللہ اللہ بڑے خوبصورت نبی پاک دا قد سی ایتھے بس نہیں
پیارے انس جی اللہ دے پیغمبر دیاں زلفاں کیویں دیاں سن؟ حضرت انس پاک فرماندے نے نبی پاک دے بال پہلی گل ہے نبی پاک نے ہمیشہ ہی زلفاں رکھیاں نے، نبی پاک نے ہمیشہ ہی زلفاں مبارکی رکھیاں نے۔ اللہ دے پیغمبر دیاں زلفاں اے کنہ دی لو دے برابر یا اے آپ دے کندے مبارک یا لو تے کندیاں دے درمیان ادھر ویکھو میرے اللہ بڑیاں پیاریاں باتاں درمیان اندر اتنیاں زلفاں نبی پاک دیاں اے پیارے انس جی اللہ دے نبی علیہ السلام دیاں زلفاں ہے کیویں دیاں سن؟ حضرت انس کہندے نے نہ ہی گھنگرے والے وال سی نہ ہی اللہ دے پیغمبر دیاں زلفاں نو زیادہ بالکل سیدھیاں سن، درمیانی جی حالت اندر سیدھیاں وی تے کنڈل وی تے بڑیاں پھب دیاں سی نبی پاک دیاں زلفاں۔ اللہ اللہ ایتھے بس نہیں، حضرت انس فرماندے نے دوسری روایت دی اندر کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم حج دے موقع تے اللہ دے پیغمبر نے بال اپنے منڈوائے یا عمرے دے موقع تے یا حج دے۔ حضرت انس فرما دے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حج دے موقع تے اپنے بال مبارک زلفہ مبارک آپ نے زلف دی گل ہو رہی نا اللہ دے نبی نے اپنے بال منڈوائے تے حضرت طلع کھول کھڑے نہیں اللہ دے پیغمبر حضرت طلع نو نبی پاک فرما دے نے اے طلع میری ساریاں زلفاں چک لے جی سونیا میرے آقا فرما دے نے طلع اے میری زلفاں تو میرے یاراں دے وچ ساریاں نو ونڈ دے۔ میرے ویر اج دا جناب حمام تے نئی جناب بال کٹے تے بندے کراہت محسوس کر دینے لیکن میرے پیغمبر دی ظلم مبارک تو صدقے جاواں صحابی نے پکڑیاں نبی دیاں زلفاں چمیاں۔ حضرت انس فرما دینے زلفاں مبارک کچھ ساڑھے حصے جو بھی آ گئیاں کچھ زلفاں صحابہ چونڈیاں گئیاں حضرت ام سلیم تے ماجی ام سلمہ دے کول چلیاں گئیاں نبی پاک دیاں زلفاں تے پھر انہاں دا کمال پتہ کی سی؟ حضرت امیر معاویہ فرما دے رہے میرے ہتھے بھی نبی پاک دیاں زلفاں لگ گئیاں سبحان اللہ۔ انہیں جنہ بڑی لمبی تفصیل میں تین دسنا چاہنا حضرت انس فرما دے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں زلفاں ساڑھے کول اللہ دے پیغمبر علیہ السلام دیا زلفاں ماجی ام سلمہ دے کول ام سلمہ رضی اللہ تعالیٰ نو فرما دیا نبی پاک دیا زلفاں مبارک میں ایک چاندی دی ڈبی دے وچ بند کر کے رکھیاں سی انہاں دے وچ پانی پایا سی اگر میرے کول کوئی نظر بد والا آندہ یا بخار والا آ جاندہ نبی دیا زلفاں دا پانی پلا دن دی تے میرا اللہ شفاواں دے چھڑ دا۔ نبی پاک دی زلف مبارک حضرت امیر معاویہ نے تک کمالہ ہی کر چھڑیا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ فرما دے رہے نبی پاک دیا زلفاں دے چند وال میرے کول تے جدو میں نا آخری وقت آیا دنیا تو جان لگیا میں اپنے گھر والے انو وصیت کی تھی میں کیا جدو میں قبرچ میں نو دفن کرو جدو میں نو قبرچ دفن کرو سونے پیغمبر دیا زلفاں جدو میں نو لٹا لو آپ دیا زلفاں میرا کفن ہٹا کے میرے سینے تے رکھ دیا جے اتے کفن کرا دیا جے میں دنیا تو بھی جاواں تے نبی دیاں زلفاں معاویہ نال لے کے ہی جاوے۔ حضرت امیر معاویہ رضی اللہ عنہ دے نال ہی نبی پاک دیاں زلفاں آپ دے سینے تے رکھ کے دفن کیتا گیا سبحان اللہ کیڑے بخت والے سی میرے ویر اتھے جو بس نہیں زلف دی گل ہے امی عائشہ جی تو آڈے تو بھی صدقے جاواں تسی آدھے ڈوپٹے نال سونے دن پسینہ بھی پونجے ہے تسی نبی پاک دیاں زلفاں نو کیسا پایا امی عائشہ فرمان دیاں نہیں اللہ دے پیغمبر دیاں زلفاں جڑیاں نے میرے ذمہ سی کہ جدوں بھی میرے سونے محمد آدھے تے میں اپنے آقا دیاں زلفاں سواریا کر دی ساں میں زلفاں سوار دی سی میں زلفاں سوار دی سی تیل لگا دی سی انج ہاتھ مار دی سی انج ویکھو نا زلفاں سنے محمد دیاں ہاتھ میرے محمد دی عائشہ دے واقعہ منظر ہوئے گا جدو میری تیری امی
اپنے سونے محبوب دے بالا چ انج کر رہیاں نے تخیل وچ جا صدقے تے قربان جاواں تار جوڑ میرے نال نبی دا حسن پڑھ رہے ہیں توجہ میرے ار رہے ہم عائشہ فرما دیا نے میں اللہ دے پیغمبر علیہ السلام دیا زلفاں دے وچوں مانگ کڈیا کر مانگ کی امی عائشہ فرما دیا نے زلفاں نو تیل لا کے کنگا وچوں کر کے وہاں دی سی انج سیدھا جنوں وچوں چیر کہندے نے اور ڈنگے پاپ کڈن والے ہو ویکھو نبی دی زلفاں میری تیری امی وچوں مانگ کڈیا کر دیاں سی اچھا امی جی یہ دسو نبی دی زلفاں کڈن تو بعد کیویں دا لگدا سی امی عائشہ فرما دیا نے مینوں گل یاد آ گئی ایک نا یہودن عورت نبی امی عائشہ دے کول آئی آ کے تعریفاں کرن لگ گئی کہندی ہے عائشہ تینوں پتہ ساڈا یوسف کڈا سونا سی مصر دیاں عورتاں ویکھ کے آدھے ہاتھ کٹ لے اپنے ہاتھ کٹ لے امی عائشہ فرما دیا نے پہلی گل تھا اے کہ یوسف ساڈا مال تسی ماری ہوئی مال تسی ماری ہے یوسف ہے ساڈا چلو جے تہاڈا تے تیری گل وڈی امی عائشہ فرما دیا نے کیڑی گل لے جے تواڈے یوسف نو ویکھ کے ہاتھ کٹ لے مصر دیاں کراڑیاں نے میرے محمد دا مکھڑا تک کے صحابہ نے گردناں ہی کٹوا چھڑیاں نے کیوں تیرے یوسف نو ادھا حسن ملے آئے میرے محمد نو پورا ہی حسن ملے آئے میرے محمد نو پورا ہی حسن و جمال ملے آئے اللہ اللہ یہ کتنا حسن و جمال انج کہہ لو نا کہ آقا دے پسینے نو مائی عائشہ نے صاف کیتا آقا دے پسینے نو مائی عائشہ نے صاف کیتا تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا بچیاں حیرت نہ لے کہہ دیا سی انصار مدینہ دیاں تیرے سر دائے شانی سرتاج بڑا سونا اللہ دے پیغمبر میرے پیغمبر دا مکھڑا کتنا پیار حضرت برا بن عازب سب کو رضی اللہ کسے بندے نے پوچھا اے برا جی نبی پاک دا مکھڑا کیویں دا سی کیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا چہرہ انج چمکدا ہی جویں تلوار چمکدی ہے حضرت برا بن عازب رضی اللہ عنہ فرماندے نے اوے ایویں نہیں جویں تلوار چمکدی سی میرے محمد دا مکھڑا ایویں چمکدا سی جویں 14ویں رات دا چن آسمان تے چمک رہے ہے اے آسمان دا چن سونا ضرور ہے پر میرے محمد تو کٹ سونا حضرت برا کہندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا رنگ سفید کلر سرخی مائے لکھاں موٹیاں موٹیاں اکھاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اکھاں مبارکہ دے اندر سرخ ڈورے جناب سرما اللہ نے قدرت نہیں پا دیتا سی ویکھن والا انج سمجھدا جی نبی پاک نے انہیں سرما پایا ہے حالانکہ نبی پاک نو تا سرما اللہ نے ہلا چھڑے آئے اتنیاں پیاریاں بلکہ حضرت جابر رضی اللہ نے کمالہ کیتیاں حضرت جابر فرمانے نے اللہ دے پیغمبر دا حسن و جمال نبی پاک دا حسن ایڈا پیارا سی تے جدو نبی پاک ہاسدے مسکران دے ہوندے اللہ دے پیغمبر دا چہرہ جناب والا چند طرح لگدا تے جدو نبی غصے دے اندر ہوندے آپ دے رخسارے میں سرخ ہو جاندے جیوے انار دے دانے سرخ نے پھر کو سبحان اللہ نیندر آئی دے وضو کر لو سونا نہیں نبی دا حسن و جمال ہے توجہ نال بیٹھو حضرت جابر فرماندے نبی پاک دے رخسار ایویں سن کے جویں جدو غصہ دا جویں انار دے دانے لال سرخ ہوندے نے
میرے ویر پیار دیاں گلاں میں کر رہا اللہ دے پیغمبر دا مکھڑا کڈا پیارا ہے اللہ اللہ در دل لگا دے جانا یہودیاں دا عالم عبداللہ بن سلام آیا میرے پیغمبر دا مکھڑا تک کے کہن لگیا کہندہ اے چہرہ کسے جھوٹے دا نہیں ہو سکتا یہ چہرہ کسے جھوٹے دا نہیں ہو سکتا لہذا کلمہ پڑھیا تے عبداللہ بن سلام میرے پیغمبر دے جناب والا مرید بن گئے صحابہ دل اس کے اندر شامل ہو گئے اللہ اللہ ذرا دل لگا کے گل سن دے جانا پیار دیاں باتا میرے ویر کر داریاں امی عائشہ نے نبی پاک دے حسن و جمال دا تذکرہ فرمایا لنا شمس ولیل آفاق شمس و شمسی خیر من شمس السماء فإن الشمس تطلو بعد فجر وشمسی تطلو بعد العشاء لوکاں دا سورج دن چمکدا ہے عائشہ دا سورج رات نو مسلے تے چمکدا ہے اور سورج نو ویکھیا نہیں جاندا تے جڑا میرے محمد نو تک لیندا ہے او نظراں ہٹا نہیں سکدا امی عائشہ فرما دیا نے میرا محمد رات میں بھی چمکدا ہے لوکاں دا سورج راتی غروب ہو جاندا ہے میرا سونا راتی بھی چمکا ماردا ہے اللہ اللہ میرے پیغمبر دا حسن و جمال مسلمان نظر دل لگا کے بات سن دے جانا پیار تے محبت دیا کر رہا نا اللہ اللہ حضرت جابر رضی اللہ تعالیٰ فرما دینے ایک دن نا میں کری ستا عشاء تو بعد میں کری آیا میں آکے لیٹیا تے 14ویں رات دا چان جو بنتے تے آسمان چمکاں پہ مارے اینج تے میری نظر چان تے جام گئی صحابہ دے ایمان تو بھی صدقے کہندے نے میرے دل نے آکھیا جابر آج چان تو وید کے فیصلہ کرنا کہ آسمان دا چان سونا ہے یا ساڑھا چان سونا ہے حضرت جابر کہندے نے میں اسے گال دے ویچی منجی تو اٹھیا جتی پہنی تے میں سدھا میں دل دے اندر ایک گال لے کہ آج اللہ دے پیغمبر کی تے میں نو مل جان میں آج فیصلہ کرنا ہے او چان سونا ہے یا او چان سونا ہے کہندے نے میں چلدا مسجد نبوی دے اندر جدو میں مسجد نبوی دے اندر آیا کہ میں آکے ویکھیا کیے اللہ دے پیغمبر مسجد دے اندر لیٹے نے تے نبی پاک میں نو مل گئے تے میں کول جا کے نبی پاک دے بہ گیا انج میں نبی پاک دے چہرے ول ویکھنا تے کدی آسمان دے چن ول ویکھنا وجعلت انظر الى القمر الى وجه رسول اللہ میں کدی انہوں ویکھنا تے کدی نبی پاک نو ویکھنا کدی آسمان دے چن نو وینا کدی نبی پاک دا مکھڑا ویکھنا جابر جی پھر فیصلہ کیتا فرمایا وجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم احسن من القمر فیصلہ کیتا میں چن نو انگل کر کے گیا چننا تینو کئی باری ویکھن دے باوجود کئی داغ تیرے وچ نظر آئے نے میرے محمد دے چہرے چ داغ کوئی نہیں تو کٹ سونا ہے انج کماوی تے بے جا نہیں اے آسمان دے چن جے تینو بھی روشنی ملی ہے تے محمد دے مکھڑے تو ملی ہے تے بابے نے کمال کی تھی سمرہ دے بیٹے جابر بیان سنایا ہے سمرہ دے بیٹے جابر بیان سنایا سی چنوں سی چند چنوں سی 14ویں چن جو بن وچ آیا سی تارے بھی مدم پہ گئے تارے بھی مدم پہ گئے ڈاڈی چنو چاننی پر میرے چنو ود نہیں ہو چنہ تیری چاننی میرے چنو ود نہیں ہو چنہ تیری چاننی ایک چن تو دوجا چن میرا پیرے دوما چنہ یوتے لائی ڈاڈی میں نظیرے میرا چن تیتھوں ودیا ہو گئی پہچاننی میرے چنوں ود نہیں ہو چنہ تیری چاننی اپنے میں پیر دا
جد تکیا جمال میرے دل وچ فوراً آیا خیال میرے دل وچ فوراً آیا خیال کی کہ چنا میرے چنوں ملیے میرے چنوں ملیے چنا تینو چاننی پر میرے چنوں ود نہیں ہو چنا تیری چاننی اللہ دے پیغمبر دا حسن و جمال مسلمان ندرہ دل لگا کے بتا سن دے جانا ایتھے بس نہیں اللہ دے پیغمبر دیا ظلفان دا بھی ذکر حسن و جمال دا ذکر ہو گیا میرے پیغمبر علیہ السلام دے چہرے دا ذکر ہویا اللہ چلیے نبی پاک دے دند مبارک دی گل کریے سبحان اللہ اچھی بولو نا اللہ دے پیغمبر دے دند مبارک دندان کڈے پیارے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم 12 ربیع الاول دا دینے حجرہ عائشہ دے وچوں حضرت ابو بکر نماز پہ پڑھا دینے اللہ دے پیغمبر انج چہرہ حجرہ عائشہ دی کھڑکی دے وچوں مسجد نبوی چ کڈے ہاں حضرت انس فرماندے نے اللہ دے پیغمبر جدو صحابہ نو اپنی اطاعت کر دیا ویکھیا نبی مسکرائے نبی دے دندام دی وجہ تو پوری مسجد نبوی روشن ہو گئی ہے تو بابے سمسام کیا نا میں صدقے نورانی دندنے میں صدقے نورانی دندنے موتی ڈبی وچ بندنے موتی ڈبی وچ بندنے اندر ہی اندر دمک دے موتیاں وانگو چمک دے ہیٹھتے دوویں پالیاں پالن ہارے نے پالیاں کیا پالیاں دو سجدیاں نوری شواں وجدیاں کھڑ کھڑ نہ کہہ کالام دے ایویں ذرا مسکرام دے وچ مسکراہٹ خلق سی جس مولیا سب ملک سی جے دند دس پہ غس کے لے گئے کلے جا کھس کے بجلی نے چمکا ماریاں چلیاں کلے جے آریاں جے تھوڑا تبسم آ گیا سارے جگ نو چانن لا گیا نبی تے دند مبارک دندان مبارک مسلمانہ بڑی پیاری گالے لو جی انہاں پاکے چلیے اللہ دے پیغمبر دا لعاب کڈا پیارا ہے لعاب کڈا پیارا ہے اللہ میرے پیغمبر دا لعاب کتنا پیارا ہے مسلمانہ توجہ نال بازم دے جانا ہجرت دی رات سے ہجرت دی رات علی نبی دے بستر سے علی نبی دے بستر تے نبی دی چدر علی کول تے نبی نو آکھے سونے چل کدھر جانا ہے ابو بکر کول کیوں ابو بکر دے حوالے خدا دی امانت مکے والے دی امانت علی دے حوالے میرا دل کردہ میں پوچھا اے پیارے علی جی پھر نیندر کیویں دی آئی سی فرمایا جویں دی اودن آئی سی کدی آئی نہیں کیونکہ محمد نے کیا سی صلی اللہ علیہ وسلم علی سویرے اٹھنا ہے سویرے اٹھنا ہے امانتاں دینیاں نے اے سارے باہر بیلے ٹاڑ کے کھلوتے ہوئے انجنہ اتو چاہتی مارن اتو چاہتی مارن چادر جو نبی پاک دی سی کمبل کہنے لگے او نبی ستا ہے او نبی ستا ہے انج لگتا اللہ کے نبی نہیں علی ہے کافر آکھن نہیں نبی ہے اللہ کے نہیں علی ہے آکھن نہیں نبی ہے میری گال سمجھے آجائے اللہ کے اللہ کہے اے علی ہے او کمن نہیں نبی ہے بے وقوفاں رب دی نہ مننی آئے ہائے رب دی نہ مننی اے کئی جاندے نے بھی نبی ہے اللہ کہندہ ہے نہیں علی ہے دن چڑھیا نا دن چڑھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم ابو بکر لے کے چلے گئے تے میرے ویر میں بات مختصر کرنا توجہ نال میں اپنے مرکزی نکتے تے جانا چاہنا جا کے اتو چادر لائی
چادر لائی تے کہن لگے علی چنگی نہیں ہو کیتی ساڈے نال اسی تا سمجھیا نبی ہے علی کہندے نے تانوں کنے کہیا بھی علی کافراں نال چنگی کردا ہے تانوں کنے کہیا علی کدی بھی نہیں چنگی کیتی تسی میرے والے رکھو کوئی گل نہیں تو نکل گیا تسی تو توجہ رکھو انہاں نال تہاڈی سبحان اللہ بھی اڈ جائے سپیکر دی کوئی ٹینشن نہیں چلے یا نہ چلے آیا جی نے خراب ہو رہا سی نا ہو جاندا کوئی بات نہیں توجہ میرے الگل نہیں بس تنگ سی یار میں تے درد کردا سی ایتھ پھر بند جناب حضرت علی پاک رضی اللہ تعالی میرے ویر جناب حضرت علی نو انہاں نے ویکھیا اللہ دے نبی ابو بکر لے کے چلے گئے تے انہیں سارے کافر کہن لگے جونیئر کافر کہندے نے ڈبا پیک کافر ابو جال نو وہ ڈبا پیک کہ جونیئر کہندے نے نبی کتھے نبی کتھے وہ کہن لگے گل اے وے ہن جے تانوں جملے دی سمجھ آئے نا تے ذرا گل رکھے دینا توجہ وہ کہن لگے نبی نو لبنا تے ابو بکر کولو لبے گا تے ابو جال کہندا ہے آپا کافر او ابو بکر آپا کافر او ابو بکر ان دے بوئے تے اپنا جانا بندہ نہیں کیونکہ آپا کافر ان دے بوئے تے اپنا جانا نہیں بندہ ابو جال کے باری پیٹ کے کہندہ ہے بس کرو کی کہندے جے بس ایک بڑی بڑی مجبوری ہے جے محمد نو لبنا ہے تے ابو بکر دا بوا ضروری ہے آکے گیا کتھے نبی توڑی ابو بکر کتھے پتہ نہیں اب ماسمہ فرمانی اور کوئی دسا دے تے اے جناب اینا کھوجی صدیہ تے کھرا کر دے گئے توجہ نال ان گل سمجھا جائے اے پیر میرے محمد دینے اے ابو بکر دینے کھرا جاندہ پیا پیر سے آندے تے اگے جا کے کھوجی کھلو گیا انہیں کہا کھلوتا کوئی مریا گا ٹور وہ کہندہ میں نو سمجھ نہیں آندی اکھیاں میرے آل وہ کہن لگیا میں نو سمجھ نہیں آندی آپ پچھوں دو نے ایتھے ایک کے پچھوں دو نے ایتھے ایک کے اللہ فرمان دینے ایک گل نہیں جے نبی دے حسن و جمال دی گل لے انج کہہ لو جڑا نبی دے جمال والے کندیاں تے بون او جنت دے جوانا دے سردار بنن تے جن دے کندیاں تے نبی بوے او صحابہ دا سردار ہے اے مبارک کندے نے اے نبی دا جمال ہے اور جنہوں بٹھائے وہ بھی سردار جن دے تے بوے وہ بھی سردار اگے گئے غار تے حضرت ابو بکر صدیق کہندے نے سونیا تسی کھلو میں ذرا صفائی کر رہا ہوں یاد رکھیا جی جتھے نبی آوے نا صفائی صدیق دے ذمہ ہوندی ہے جتھے نبی نے آنا ہوئے انج کہہ لو جڑے دل چ نبی نے آنا ہوئے نا ان دی صفائی صدیق دے ذمہ ہوندی ہے جو صدیق نے کہہ دیتا نا کہ اندر کالا بھی ہے تے نجات نہ ممکن ہو جائے گی میری گل سمجھ آ رہی ہے تو توجہ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ گئے غار دے اندر صفائی کی تھی ایک سراغ سے اڈی رکھتی کالا آیا انہیں ماریا ڈنگ تے نبی پاک بیدار ہے فرمایا علی اے پیارے ابو بکر کی ہویا سونے کالے ڈنگ مارے آئے ہیں کہ لیکن میں اڈی ہٹائی نہیں اللہ کہندے نے ٹینشن نہ لے ابو بکر اڈی ہٹاوی بھی نہ کیوں بلال ماز اپنے انداز سے کہندہ اڈی ہٹاوی بھی نہ کیوں گورے کافر علی یارے لائے نے کالے کافر صدیق آرے لائے نے میرے پیغمبر نے اللہ بلایا اللہ نے فوراں شفاواں دے دیتیاں اللہ نے فوراں شفاواں دیتیاں میرے پیغمبر دے لواب دی تاثیر اللہ میرے پیغمبر دے لواب دی تاثیر خندق دا موقع ہے جابر رضی اللہ ایک صحابی ہے سونیا اب ایک کو پوکھنال پیڑ تے پتھر بنے ہیں تے اے پیر کنج دے اپنی کمیز چک کے کہا تو ایک بننے نے محمد نے دو بننے نے تو ایک بننے نے بنے محمد نے دو بننے نے آج کی ہے آج دا دور کی ہے مرید سکدہ جاندہ ہے پیر پھٹدہ جاندہ ہے اے او پیر نہیں ہاں پیر مرید سکدہ جائے تو پیر پھٹدہ جائے جی انہیں ایک بنی ہے تیس پیر نے دو بننے نے جابر ویخ لیا تے کری گئے جا کے
توجہ میرے ارے گل بڑی پیاری ہے، توجہ میرے الویر دے جاؤ. حضرت جابر چلے گئے گھر، بیوی نو کیا نہیں کرما لیے کی کر رہی ہیں. کوئی شے نبی پاک نو بڑی بھوک لگ گئی ہے. وہ کہنے لگے او نکا جا پٹھورو کھلوتا ہے، تو بچڑو کھلوتا ہے بکری دا، تے اے سوا سیر جونے تو اینو پی کے روٹی بنا، میں ذبح کرنا سالن بنایا. تینج کر اللہ دے نبی نو کنے چاہ کے آخیا ایک دو جنے آ جاؤ، ایک دو جنے آ جاؤ. واہ جابر دیئے بیوی ہے، نبی دیئے صحابیہ، تیری گل تو صدقے جاواں. ایک آپ آ جاؤ، دو نال لے آؤ. پتہ کی ہے اے تا جابر دی بیغم نو بھی پتہ ہے، باقی تا آون یا ناون. صحابہ دا پیار نو کھائے پر دو تا پکے ہی نال نے، آج بھی نال نے. اے بیوی آگئی، اللہ اللہ نبی پاک دے کل حضرت جابر آئے، آکے سونیا آج روٹی پکی تے آکے دعوت کھا جائے. نبی پاک فرماندے نے جابر اے گل نہیں آگئی کہ بلال نہ اے نہ کتے کہہ دے، میں اپنی الفاظ چ کہنا بلال دے منہ کتے نہ نکل جائے مارا کھامن نو اسیں. یار ہماری بھی بات تو سمجھے نا، کوئی گل نہیں، 40 منٹ تک آپ چلنا ہے. توجہ میرے ارے بڑا میرے کے طویل واقعات نے، میں بات انتہائی شارٹ کر رہا ہوں. بلال کتے نہ کہے، کتے خبیبی نہ کل نو کہہ دے وے سولی تے تا میں چڑھے اسی، تے کتے کل نو سلمانی نہ کہہ دے وے میں سرداراں دا بال تے کو 50 تھاواں تو وک کے آیا سی. اینج کر نبی پاک پیچھے چہرہ مبارک کرے گا سارے چلو چھڑ دیو، سارے اوزار تواڈے بھرا جابر نے روٹی ہانڈی کیتی، چلو چلیے. حضرت جابر دوڑے ہوئے بیگم آکے رنگ ہی اڈے نے کی ہویا کرما لے جڑا سونے کلو ہوئے ہوندے تے چہرے تے نورانیت کہندے نے میں کی کراں. نبی پاک نو کہا آقا نے اعلان ہی فرما دیتا ہے تے بیگم پھر کرما لی سی، کرما لی سی. آج دی نہیں آکھے روٹی دے ہمیں بورچن لگیاں تیری. انہیں کیا ہے نبی پاک دا سقف فرماندے نے جابر ایک گل لے جدو تو یسی نہ آئیے ہانڈی ہونڈی نہیں چلے تلانی روٹیاں شوٹیاں نہیں بنانیاں ساڑھا انتظار کر. تو بیوی کہندی ہے تو آکھیا کیویں؟ فرمایا میں تک کنے چاکھیا ہے. فرمایا پھر ٹینشن کا تو لینے تو تک کنے چاکھیا جنہیں اعلان کیتا ہے سارے صحابہ نو اے او دا خدا جانے یا سونا مصطفیٰ جانے. اللہ اللہ اے تینہ دا کھانا سونے جابر پکایا ہے ہانڈی وچے یا کانے لب جدو پایا ہے. کھانا 1400 صحابیان کھا لیا، سونا پیرے اسا مدنی بنا لیا. میرے پیغمبر دے لواب دیئے تسیر مسلمانہ گل بڑی پیاری ہے. میرے پیغمبر علیہ السلام دے ہاتھ دیوی ان تسیر ویکھ لے. اللہ دے پیغمبر دے بڑے پیارے صحابی حضرت عبداللہ بن عتیق. اللہ دے پیغمبر نے کہا میرے صحابی اے جڑا برا فی یہودی بڑا بدبخت گستاخ جڑا اندہ کلا کما کرے گا قتل کرے گا. حضرت عبداللہ بن عتیق کہندے نے میں گیا واقعہ لمبا میں جا کے رات دا ٹائم ہے اتلی سٹوری تے ستا پہ اتلی منزل تے میں جا کے موقع پا کے ہنیرے اندر اندھی تون لائی تے میں لوگ کے بہ گئے ایک سائڈ تے تسلی کرم بھی مر گیا کہ کوئی نہیں. کہندے جلے میں نو تسلی ہوئی کہندی تون واقعی لے گئی تے میں جلدی نال سیڑیاں اتریا. میرے ساتھی پیچھے کھڑے نے تے سیڑیاں لیندہ نہ ہنیرا ہے. میرے دل چسی کہ ہن سیڑیاں مک گئیاں نے مگر سیڑیاں کچھ ہے سن. میرا پیر تھبکیا تے میری لات دی ہڈی ٹوٹ گئی. میں لات بن کے صحابہ کو لایا میں نو لے کے نبی پاک کو لا گئے. آقا جی تو آٹے دشمن دی تون تلایا پر ہڈی تڑوایا. آقا فرماندے نے عبداللہ ٹینشن کا تلنا اللہ تگے کر. صحابی نے انج کہا دی میرے آقا نے بسم اللہ پڑھی تھے انج پھر کہو میرے آقا نے انج کیتا فرماندے نے میں لگ دے میرے آقا نے کہے گا سنا دل دیا جانیاں ان کی آلی. عبداللہ بن عتیق کہتے میں نے انج لگ دے میری کدی ہڈی ٹوٹی نہیں ہے. حضرت ابو جحیفہ سب کو رضی اللہ تعالی
نبی پاک دا بڑا پیارا سا جہاں ایک دن نہ اللہ دے نبی کھلوتے تو میں نبی پاک دا ہاتھ بندے دی آدم باز دفعہ ہاتھ پکڑ کے ہمیں سلام لو کٹی رکھنا یعنی میں نبی پاک دا ہاتھ مبارک انج پکڑ کے اپنے چہرے تے رخساراں تے لا لیا ابو جویفہ کہندے نے ساری زندگی انہاں ہتھاں لگیاں دی لذت میں محسوس کردا رہیا تے ٹھنڈ پاندا رہیا میرے پیغمبر دے ہاتھ نے صلح حدیبیہ دا موقع ہے ایک لوٹے چو پانی تھوڑا جے آئے ہتھاں دا کمال ایک بات تے میں نوڑنا پہندہ برل میں مقاریا توجہ گل بڑی پیاری ہے میرے آقا علیہ السلام وضو فرمایا حضرت جابر کہنے لگے سونیا پانی ہونے انہا کو رہ گیا موک گیا تے حضرت جابر کہنے نے اسی 1500 بندے سی نبی پاک نہ تے اللہ دے پیغمبر نے تھوڑے جا پانی چینج ہاتھ رکھیا انج ہاتھ رکھ کے نبی پاک نے جناب والا جس وقت انج ہاتھ کیتا جابر کہندے نے اللہ دی قسم میں ویکھے نبی دی انگلا چو چشمے جاری ہو پہنے 1500 کی اگر لکھ بندہ بھی ہوندہ نبی دو پانی سانو کدے بھی نہیں سی مڑنا کدے بھی نہیں سی تھوڑنا الغرد میرے ویر پوری کائنات اندر میرے پیغمبر دے حسن و جمال دے تذکرے آخری گلہ بڑی آخری گل تے گل مقاوہ میرے پیغمبر دے حسن و جمال دے تذکرے ویر پوری کیونکہ اذان پڑھ دے ہو اشہدو اللہ الہ الا اللہ نال کیے اشہدو ون محمدر رسول اللہ یعنی کہ جتھے رب دا نام اوتھے رب دے یار دا بھی نام اوتھے کملی والے دا ذکر انج کہہ لونا میرے ویر ازانا 24 گھنٹے رب دی تے نبی دی حمد و ثنا تے جناب بیان ہو رہیا نے انج میری گل ذرا سمجھیا جی پوری دنیا دے اندر اسلامی ملکاں دے اندر سب تو بڑی آبادی جناب والا انڈونیشیا دی آبادی ہے جن دی آبادی تقریباً 40 کروڑ تو بھی زیادہ ہے تے پوری دنیا دے اندر اذان فجر دا ٹائم جناب والا انڈونیشیا تو شروع ہوندا ہے اللہ چل دیاں ایک گھنٹے دے بعد یہ اذان دا سلسلہ جگارتا پہنچدا ہے مطلب کی جتھے رب دا نام اوتھے او دے یار دا ذکر جگارتا تو بعد سماٹرا دی واری آندی ہے سماٹرا تو بعد اذان دا سلسلہ چلدا ایک گھنٹے دے اندر ملیشیا پہنچ جاندا ہے میرے ویر اس تو بعد برما دی باری آندی ہے اذان دا سلسلہ برما دے وچوں چلدا میرے ویر ٹاکا پہنچ جاندا ہے ایتھوں 1.5 گھنٹے دے اندر بنگلہ دیش تے اذاناں شروع ہوندیاں نے اجے بنگلہ دیش دے اندر فجر دی اذاناں ختم نہیں ہویاں نا میرے ویر کلکتہ تے سری نگر تے پاکستان سیالکوٹ اندر فجر دی اذاناں دیاں صداواں بلند ہو رہیاں نے اجے ایتھے جناب 40 منٹاں دے فرق دے اندر اجے ایتھے اذاناں رکیاں نہیں کوئٹہ کراچی تے گوادر دے اندر فجر دی اذاناں شروع ہوندیاں نے اجی اذاناں ایتھے مکیاں نہیں 40 منٹاں دی مسافت تو بعد اذاناں دا سلسلہ چلدا افغانستان تے مسقط دے اندر میرے ویر فجر دا ٹائم ہو جاندا ہے ایتھوں چلدا گھنٹے دے بعد بغداد دے اندر پہنچدا ہے تے بغداد تو بعد عرب امارات سعودی عرب تے یمن تے جناب والا یمن کی عراق دیواری آندی ہے جدو ایتے فجر دی اذاناں دا ٹائم ہو جاندا ہے ایک گھنٹے دا فرق بہن تو بعد اسکندریہ تے مصر تے شام سوڈان تے صومالیہ دے علاقیاں دے اندر فجر دی اذاناں شروع ہو جاندیاں نے اس تو بعد مشرقی ترکی تو مغربی ترکی تائی ترکی دی باری آندی ہے تقریباً 1.5 گھنٹے دے اندر پورے ترکی چ فجر دی اذاناں گونجدیاں رہندیاں نے اس تو بعد طرابلس تے افریقہ تے لیبیا تے تیونس دی باری آ جاندی ہے شمالی علاقہ جات 9.5 گھنٹیاں دے بعد انیاں ملکاں چ فجر دی اذان چلدی بحر اوقیانوس تے پہنچ دیئے تے جدو 9.5 گھنٹیاں دے بعد اذان فجر ایتھے پہنچی تے میرے ویر جتھو انڈونیشیا چ فجر دی اذان شروع ہوئی سی اوتھے زور دا ٹائم ہو جاندا ہے سبحان اللہ اوتھے زور دا ٹائم ہوندا ہے پتہ لگیا جتھے رب دا نام اوتھے میرے پیغمبر دا نام 118 سیکنڈ سرے تے میرے ویر کتے زور دیا کتے اثر تے مغرب عشاء دیا زانا انج کہہ لو سال دے کنے مہینے نے بولو
اچھی بولو کنے 12 مہینے نے 12 مہینے آدھے 52 ہفتے بندے نے 52 ہفتے آدھے 365 دن بندے نے 365 دن آدھے 8760 گھنٹے بندے نے 8760 گھنٹے آدھے 5,25,600 منٹ بندے نے 5,25,600 منٹ آدھے 3 کروڑ تے 15 لاکھ تے 36,000 سیکنڈ بندے نے ہر سیکنڈ میرے پیغمبر دیا شانہ بلند ہو رہی ہے ہر سیکنڈ منٹ میرے نبی دی عظمت بلند ہو رہی ہے ایتھے بس نہیں اور گل مقدی مقاوہ حسان جی ساری کائنات دے خطیب نبی دی جتی تمہارا تیرے جملے تمہارا حضرت حسان نے تموتی پروئے وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتْ عَيْنِي واجمل من کلم تلی دل نساؤ خلقت مبرا من کلی عیبین کانکا قد خلقت کما تشاؤ ایدہ ترجمہ فیصلہ بعد تجرنج کر گیا ہے بابا الفضل لطافت لیاقت دیانت صداقت ذہانت متانت سعادت شرافت نزاکت نظافت نفاست صفائی عقل شکل اخلاق کے الفت پلائی ریاضت عبادت طہارت جسارت خطابت امامت فہم و فراست اثار و تحمل صبر ستھرائی بدرجائے وافر محمد نے پائی ہر خوبی اچھائی سمٹ سمٹ آئی وجود مبارک دے اندر سمائی روشن چہرہ قد کاٹھ بنتر بناوٹ ختم ہوگی میرے سونے تے سجاوٹ کسے مانے اے جیا سونا نہیں جنیا جوے اپنی مرضی مطابق ہے بنیا صدقے نفاست تے پھلان دا سیرہ واہ سبحان اللہ میرے محمد دا چہرہ مصور نے بس انتہا کر سٹی بڑی ری جدے نال تصویر کٹی حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا رب قلم توڑ دیتا وآخر دعوانا الحمدللہ